اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی ہدانا لہذا۔ اتھے بالکل ٹھیک سی ذرا نا آواز سادی ہے دی جویں ہن کھلی ہے نا تھوڑی جی اور کھول دو بس، اس تو بعد تسی سکون نہ بیٹھ جاؤ۔ وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما لهم من دونه من وال بیلی بیلی ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نہیں جے بیلی جد جاسی جان اکیلی ہما قسم
قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دے واسطے، لا تعداد بے شمار درود و سلام امام اعظم امام المرسلین سید الاولین والآخرین، پیغمبر آدم پیغمبر انقلاب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات صاحبو اور عزیز ساتھیو اللہ والو، ਭਾਜੀ ਆ ਇੱਕੋ ਖੁੱਲੀ ਇਹਦੀ ਜੀ, ਇੱਕੋ ਖੁੱਲੀ, ਇੱਕੋ ਬੰਦ ਕਰਕੇ ਸਾਦੀ ਆਵਾਜ਼ ਜਿੰਨੀ ਦਿਲ ਕਰਦੀ ਜੋ ਖੋਲ ਦਿਓ, ਇੱਕੋ ਬੰਦ ਕਰ ਦਿਓ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਅੱਜ ਦਾ ਇਹ ਅਜ਼ੀਮ ਸ਼ਾਨ فقید المثال نفاذ اسلام پروگرام برادر مکرم محترم جناب حافظ سمامہ امین صاحب حافظہ اللہ، محب علماء چودھری منور اور لیاقت نمبردار صاحب، انہاں دے دیگر رفاقا جنہاں احباب دی محبت پری دعوت تواڈے جیسے نیک لوگاں دا دیدار نصیب ہویا، دعا کرو اللہ تعالی اج دا اے ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ آواز تھوڑی کھول دے اور عزیز ساتھیو، میرے تو قبل شارع اسلام محترم جناب حافظ طیب فداء الرحمن طیب صاحب حافظہ اللہ، بڑا پیارا انداز، اللہ دعا کرو انہاں دی آواز اندر برکتاں عطا فرمائے، اور ساڑھے علاقے دی جان شان فضیلت الشیخ پیکر اخلاص محترم جناب حضرت مولانا انور ظہیر صاحب، اللہ تعالی انہاں دے علم عمر مال جان چ برکتاں ہی برکتاں عطا فرمائے۔ ਮੌਲਵੀਆਂ ਵਾਲੀ ਢਿੱਲੇ ਪੈ ਜਾਂਦੇ, ਜ਼ਰਾ ਉੱਚੀ ਕਹੋ ਹਾਂ ਆਮੀਨ। جڑے میرے ویر باہر بیٹھے نے اگر ناراض نہ ہون، میں ترلا مار کے آنا کہ اگے تواڈے واسطے ایڈا سونا انتظام ہویا، اگر کوئی دقت محسوس نہ کرو تے ذرا اندر نہیں آ جاندے باہر والے ساتھی۔ اللہ پاک تواڈیاں محبتاں قبول فرمائے، اور اللہ تعالیٰ ساڈا یہ مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ صاحبو اور عزیز ساتھیو، میں انشاءاللہ العزیز میرے ذمہ جو عنوان محترم جناب بھائی سمامہ امین صاحب نے لگایا، فرما رہے سن قاری صاحب کوئی اصلاحی بیان کرو، میں انشاءاللہ اپنی اور تہاڈی اصلاح واسطے چند گلاں باتاں، ایسے کبیرہ گناہ کہ جڑے اسی لا علمی و لا شعوری دے اندر اکثریت دے اندر کر جانے ہاں، انہاں دے حوالے دے نال چند گلاں باتاں قرآن اور حدیث تو تساں احباب نو دسنا چاہ رہے ہاں۔ دعا فرماؤ اللہ تعالیٰ منو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ صاحبو اور عزیز ساتھیو، ابن آدم دی اولاد ہے ہی خطا کارے، چھوٹے موٹے گناہ اللہ تعالیٰ اے وضو دی برکت دے نال اپنی رحمت دے نال اینجی پانی نال روڑ دیا کر دینے، اور جڑے کبیرہ گناہ نے نا انہاں کولو بچ کے جڑا بندہ زندگی بسر کرے گا، اللہ تعالیٰ ایسے بندے نو اپنی رحمت دے نال اپنی جنت دا داخلہ عطا کر دیں گے۔ کہو انشاءاللہ، ذرا جڑے جڑے جا کے بیٹھے ہو دومیں ہاتھ چادراں چو کڑ کے کہو انشاءاللہ۔ اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے۔
ਭਾਈ ਇਰਫਾਨ ਇਹ ਜ਼ਰਾ ਜ਼ੋਰ ਨਾ ਮੰਗੇ, ਇੰਨੀ ਕੋ ਆਵਾਜ਼ ਖੋਲ ਦਿਓ, ਤੁਹਾਨੂੰ ਹੀ ਪਤਾ ਹੈ ਕਿਵੇਂ ਖੁੱਲਣੀ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ताकि मैं भी ईजी होके। अल्लाह दुआ करो मेरे वीर दे इल्म अंदर और इन्हां दे कारोबार अंदर बरकतां अता फरमाए। लो तवज्जो मेरे वल करो, सहीहुल बुखारी हदीस नंबर 2766 और हजरत अबू हुरैरा सब कहो रजी अल्लाह ताला नो, आप इस हदीस दे रावी ने। तवज्जो फरमाओ और मेरे पैगंबर अलैहि सलाम दा फरमान सुनो। फरमाया अन अबी हुरैरा रजी अल्लाह ताला अन्नी नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रात जरा तवज्जो फरमाना, मेरे पैगंबर अलैहि सलाम दा फरमान सुनिया जे। आ कबीरा गुनाहां दा तज़किरा तुसां अहबाब दे सामने मैं करना चाह रहा। फरमाया अन्नी नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम क़ाल इज्तनिबू अस्सबअल मुबिक़ात। कालू या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रात जरा तवज्जो फरमाना, मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका दा नाम है। दरूद प्यार नाल पढ़ना, मुहब्बत ना पढ़ना। मैं ते मुहब्बत दे तराने पढ़ना। सब नाम प्यारे लगदे ने, है वखरा नाम मुहम्मद दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। दुनिया ते सोने रब बाजो, दुनिया ते सोने रब बाजो है चर्चा आम मुहम्मद दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। आओ उपल मुस्लिम वाले हो, मेरे हो शहजादे हो ते नौजवानों, गल बड़ी सुनन वाली। फरमाते ने ओनू मालो ज़र दी लोड़ नहीं। तवज्जो मेरे वाल करो जरा, अल्लाह तुहाडी मुहब्बतां कबूल फरमाए। ओनू मालो ज़र दी लोड़ नहीं, जड़ा बनदा गुलाम मुहम्मद दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रात जरा तवज्जो फरमाना, मेरे आका यानी जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमाते ने। सहीहुल बुखारी हदीस नंबर 2766 आका फरमाते ने, कायनात लोगो इज्तनिबू अस्सबअल मुबिक़ात। फरमाया कायनात लोगो ऐ 7 किस्म दे कबीरा गुनाह हलाक कर देने वाले ना को बच के जिंदगी बसर करे आजे। ते आका दे गुलाम ते परवाने आंदे ने, सोने महबूबा केड़े ऐसे गुनाह ने। पहले नंबर ते मेरे पैगंबर ने फरमाया, तवज्जो बड़ी कामल इस्तगराक दे नाल, मुहब्बत ते प्यार दे नाल मेरे वाल रख के हर गल जरा नोट करे आजे। मेरा ईमान है अज तुसी इत्थे बैठ के मेरियां गल्लां नहीं, अल्लाह दा कुरान और मुहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान सुनोगे, जिड्डे ध्यान नाल सुनोगे, कल क़यामत वाले दिन जिदों ना बाप बेटे दा ना बेटा बाप दा होएगा, अल्लाह तुहाडियां गल्लां बड़ी तवज्जो नाल सुनणगे। कहो इंशाअल्लाह। हज़रात जरा तवज्जो फरमाना, सहाबा आंदे ने सोनिया केड़े कबीरा गुनाह ने, ते मेरे पैगंबर ने फरमाया सहाबियों जरा तवज्जो फरमाना तुसी भी। फरमाया काला अशरकु बिल्लाह। फरमाया मेरे सहाबियों जड़ा बंदा अल्लाह पाक दे नाल शिरक कर दे, रब तो इलावा गैरुल्लाह दियां इबादतां करन वाला, रब तो इलावा
غیر اللہ دے نام دے نظر و نیاز دین والا رب تو علاوہ غیرانو سجدے کرن والا رب تو علاوہ غیر اللہ دے نام دیاں دیگاں دین والا فرمایا کائنات دے لوگوں اے شرک کر رہے ہیں اور شرک جیڑا ایک کبیرہ گناہاں چو ایک گناہ ہے اوپر مسلم والے میرے او شہزادے او ذرا گل بڑی توجہ نہ سنیا جے رب دا قرآن فرمایا کائنات دے لوگوں جڑا بندہ کوئی بھی گناہ کر دے رب جنوں چاہے معاف کر دے وے رب جنوں چاہے معافیاں دے دے وے رب جنوں چاہے اے دیتے اپنی رحمت کر کے معاف کر دے وے لیکن مشرک بندے نو رب نے معافیاں نہیں دینیاں تسی آکھو گے مولانا دلیل کیے سن ذرا رب دا قرآن سورہ النساء اور 5واں سپارہ آیت نمبر 48 رب دا قرآن اعلان فرما رہا ہے فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء ومن یشرک باللہ فقد افترى اسما عظیما حضرات ذرا توجہ فرمانا رب دا قرآن 5واں سپارہ آیت نمبر 48 سورہ النساء کر جا کے ترجمے والا قرآن پڑھ لئی فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء فرمایا او کائنات دے لوگو رب جنوں چاہے معافیاں دے دے وے رب جنوں چاہے معاف کر دے رب چاہے چور نو چوریاں معاف کر دے وے رب چاہے ڈکیٹ نو ڈکیٹیاں معاف کر دے وے لیکن رب دے قرآن دا اٹل فیصلہ ہے فرمایا کائنات دے لوگوں اے حضرات ذرا توجہ میری طرف کرے آجے اے ذرا بڑی کامل استغراق دے نال محبت دے نال اے سونے اگر پیسے زیادہ نے محبت نہ انجی پڑھا دو اللہ پاک دوڑیاں محبتاں قبول فرمائے اے ویلا وولا والا کام ساڑھے اندر موجود کوئی نہیں حضرات ذرا توجہ فرمانا میرے پیغمبر نے فرمایا کائنات دے لوگوں جڑا بندہ رب دے نال شرک کر دے رب نو معاف نہیں کرنگے حضرات ذرا توجہ فرمانا اے اوپر مسلم والے میرے شہزادیا اے قوم نوح تے عذاب آیا تے شرک دی وجہ نال قوم ہود تے عذاب آیا تے شرک دی وجہ نال آیا قوم شعیب تے عذاب آیا تے شرک دی وجہ تو آیا اے سونیاں رب دا دیتا کھانے غیرانو سجدے کیوں کرنے رب دا دیتا کھانے غیران دے ناتے بکرے وچے کیوں دینے اے سونیاں آج مینو تینو رزق دین والا اللہ بولو کونے جڑا رب دا کھاندات سجا کھڑا کر کے کونے مینو تے تینو رزق بچان والا اللہ ہی او کلہ تے سجدہ بھی انہوں ہی پابد ہے اور میں دو چار جملے محبت دینار پڑھ جاواں سب صفتاں سونے رب خالق تائیں سبحان اللہ سب صفتاں سونے رب خالق تائیں تے جس ساری خلق بنائی
اے سونا روپ تے جوانی بخشی سبحان اللہ اے سونا روپ نوجوانوں نوجوانوں اے سونا روپ تے جوانی بخشی تے پیسہ لے آنا کائی سب دا خالق او سب دا والی کہو سبحان اللہ سب دا خالق او سب دا والی تے پالن ہار جہانا باج حسابوں روزی دے وے ہائے میرے اللہ تڑپ جا جے مامو جی ارشد صاحب اور کاری اصغر صاحب بڑی گل سنن والی اے سب نو اے سب دا خالق اے سب دا والی تے پالن ہار جہانا باج حسابوں روزی دے وے کہو سبحان اللہ باج حسابوں روزی دے وے جنہ تے انسانا حضرات ذرا توجہ فرمانا میرے آقا یعنی جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا بیٹے نے میرے پیغمبر دا غلام حضرت سعد رضی اللہ تعالیٰ نو آپ بھی کول بیٹھے نے توجہ فرمانا فرمایا سعد پیاریاں ایک گل دمینو جواب تے دے فرمایا جی اللہ دے رسول کی پوچھنا چاہ رہے ہو فرمایا اتھوں اٹھ کے جاویں اپنے گھر دے وال تے اگوں تیری گھر والی دے نال اگر کوئی غیر محرم بیٹا ہوئے تو کی کرے گا ہم دے سونیا میں تلوار میں آن چکڑ کے سرطن تو جدا کر داں گا حضرات ذرا توجہ فرمانا میں صدقے تے قربان جاواں ذرا بڑی پیاری گل سنن والی اللہ واللہ حضرت سادان دے نے سونیا میں دا سرطن تو جدا کر داں گا آقا فرمان دینے میرے غلاموں اے ویکھو سعد دی غیرت کنی ہے آنا آغیاروں کا میں سعد نالوں زیادہ غیرت والا تے ساڑھے سارے نالوں ود آسمان والا رب خود غیرت والا رب کی میں برداشت کرے گا کہ تو کھاویں رب دا سجدے غیر اللہ نو کرے کھاویں رب دا تے غیران دے نام تے نظروں نیاز دیندہ جاویں رب دا واسطائی چھڑ شرک و بدعت نو ایک رب دے در تے آجا چھڑ شرک و بدعت نو ایک اللہ دے اگے آکے سجدے پہ جا حضرات ذرا توجہ فرمانا اگلی گل ذرا میرے آقا فرمان دینے کائنات دیو لوگو پہلے نمبر تے کبیرہ گناہ چو گناہ شرک کرنا اور دوسرے نمبر تے میرے پیغمبر نے فرمایا الشرک باللہ والسحر فرمایا کائنات دیو لوگو جڑا بندہ جادو تے ٹونے کر دے اے اللہ پاک نو ناراض کر رہا اور کبیرہ گناہ پیا کر دے اوپل مسلم والے ہو میرے ہو شہزادے ہو تے نوجوانوں گل بڑی سنن والی اے سونیا آج کئی ایسے لوگ ویکھے نے ذرا توجہ میری طرف فرمایا جے کئی ایسے لوگ ویکھے نے ایک ماں دے جمے دو ویر نے ایک نو اللہ نے کوٹیاں کاراں دیتیاں ایک نو اللہ نے بڑا کاروبار دیتا ہے دوسرا ویر ویندہ تے جادو ٹونیاں وال چل پیا آندہ بابا جی کوئی انجدہ تویز تے دونا کہ جڑا میرے ویر دا سارا کامی تباہ و برباد ہو جائے اللہ میری تو
والا سونیا رزق دین والا اللہ تو بھی رب کولو منگیا کر ایویں غلط بازیاں نہ کھیڈیا کر ایویں اللہ پاک نو ناراض نہ کریا کر میرے آقا دا غلام میرے پیغمبر دا غلام حضرت عمر رضی اللہ تعالیٰ نو اپنے دورہ خلافت اندر کئی جادوگر اور جادوگرنیاں نو قتل کروایا آقا فرماندے نے کائنات دے لوگو جادو کرنا بھی کبیرہ گناہ ہے اور اے دے ذریعے علاج کروانا بھی کبیرہ گناہ ہے اللہ اکبر کبیرہ اے سونیا اگر تیرے تے علامات ظاہر ہو جان تیرا بدے قرآن دیاں تلاوتاں کریا کر معوذتین یعنی آخری سورتاں پڑھیا کر بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الناس کو سبحان اللہ حافظ سمامہ امین صاحب فرمائش کر کے گئے نے کہ شاہ صاحب دی طرف جو تھوڑا جا قرآن سنا قل اعوذ برب الناس حضرت گج کے کہو سبحان اللہ محبت نہ کہو سبحان اللہ اے سونیا میرے پیغمبر دی حدیث آقا فرمان دینے فرمایا کائنات دیو لوگو اپراوا رب دا واسطائی اللہ تینو ہور مال عطا کرے پر انج دے چھٹے نہ مار اللہ تیرے تے اپنی مہربانیاں فرمائے توجہ میری وال کرو ذرا اللہ پاک تو اڈیاں محبتاں قبول فرمائے فرمایا کائنات دیو لوگو معوذتین پڑھیا کرو اللہ جادو ٹونا ختم کر دینگے قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس حضرات ذرا توجہ فرمانا حضرت تو توجہ میرے وال کرے آج میرے آقا فرمان دینے فرمایا کائنات دیو لوگو اگر جادو ٹونا چل جائے رب دا واسطائی چھڑ بابیاں دی جان کدی پیلا بابا کدی نیلا بابا جناب کدی بیری والا کدی ٹالی والا رب دا واسطائی رب نو آوازاں ماریا کر اور اللہ دا قرآن پڑھ کے انج پھوکیا کر اللہ تیریاں ساریاں پریشانیاں دور کر دینگے حضرات ذرا توجہ فرمانا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا گل بڑی سنن والی آقا فرماندے نے تیسرے نمبر تے اے کبیرہ گناہاں چو گناہ میرے پیغمبر دا فرمانے فرمایا وقتل النفس التي
حرم اللہ الا بالحق. صحیح البخاری کوئی پیدل خبر نہیں، میرے پیغمبر دا فرمان ہے. روایت حضرت ابو ہریرہ بیان کر دینے رضی اللہ تعالی عنہ، فرمایا کائنات دے لوگو تیسرے نمبر تے کبیرہ گناہ چو گناہ. آقا فرمان دینے جڑا بندہ کسے نو نہ حق قتل کر دے، جڑا بندہ کسے نو نہ جائز قتل کر دے، نہ حق قتل کر دے، فرمایا کائنات دے لوگو اے بھی کبیرہ گناہ چو ایک کبیرہ گناہ ہے. دعا کرے کر رب مینوں تینوں غصے والیاں علامات تو بچا لے. اے سونیا کئی ایسے بد نصیب ویکھنے کہ جڑے ایک ایک ہزار دی خاطر نہ حق قتل کر دینے، ایک ایک ہزار دے بدلے نہ حق قتل کرنے والے ہو. اے بھائی ایمانا کدی بھی سوچے آئی جنہوں ایک ہزار دے پیچھے قتل کر لگا اے دے نکے نکے بچڑیاں دیا ہاما کی لینیاں، اے دے نکے نکے بچیاں دا کی بنے گا. اے بھائی مانا جس بندے دی اے میٹھا کر کے جان لے رہے ہیں کدی اے بھی سوچے آئی کہ اے دی ماں بیچاری کس وقت نل پال کے پول کے نوجوان کیتا ایک منٹ دے اندر تو سارا کامی تمام کر چڑے. حضرات ذرا توجہ فرمانا، اگلے دن عید الفطر والے دن ماشاءاللہ میری جماعت دے خطیب اور سرمایہ شیر اہل حدیث محترم جناب حضرت مولانا استاد محترم یوسف پسروری صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے. میں انہوں اہلم و سہلم مرحبا کہنا اور میرے نال پیار کرنے والے محبت کرنے والے چاچو جی غلام مرتضی وڑائے صاحب دعا کرو اللہ پاک انہاں دے علم عمر مال جان دے اندر برکتاں عطا فرمائے. حضرات ذرا توجہ میری طرف فرماؤ، فرمایا کائنات دے لوگوں کبیرہ گناہ چو ایک ایوی گناہ ہے کہ جڑا بندہ کسی نو نہ حق قتل کر دے اللہ پاک دی قسمی کبیرہ گناہ کر رہا. حضرات ذرا توجہ فرمانا، مصر دا بزارے اور صحابی نہیں تابی رسول ابو قلابہ انج کر کے کاپڑیاں کھانا منظر ویندے کینے اچانک ایک بندہ ویکھیا. توجہ میرے والے کرو، اللہ پاک تو اڈی محبت قبول فرمائے. ابو قلابہ تابی رسول آندے نے میں ایک بندہ ویکھیا اے دیاں نال باواں کوئی نہیں اور اے دیاں لتاں بھی کوئی نہیں اور اکھاں تو بھی نبی نہ اور اپنی زبان حال چوئی کوئی گل کر رہا اندہ ویلقا النار، ہائے میرے لئی جہنم تیار ہو گئی، ہائے میرے لئی آگ تیار ہو گئی. تے ابو قلابہ دینے کرما والے اگے تیرے پلے کیے تے کیڑیاں گلاں پیا کرنا کی وجہ کیوں انجدے بول پیا بولنا تے اپنی زبان حال چو بول کے آندہ کرما والیاں میں او بد نصیباں جنہیں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دورے دمال حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ نو آپنو نہ حق قتل کیتا اندہ سن لے میری گل اے اپنی آپ بیتیاں سنا رہا اندہ سونیا میں او بد نصیباں کہ انج کر کے 80 دی تہائی دا بابا عثمان اے کئی دنہ دا پکا پیاسا عثمان رضی اللہ تعالیٰ نو میں انج کر کے دیواراں پلانگیاں عثمان رضی اللہ تعالیٰ نو آپ
آپ دے سر پاک چوار کر دیتا ہے میں دوسرا وار کرنا ماں نائلہ نے اگے اپنا ہاتھ بڑھایا ہے ماں نائلہ دیاں تینوں گلیاں لت گئیاں تے ماں نائلہ نے مینوں ایک بدوا دے چھڑی آندھی اور بدبختہ میرے عثمان نو نہ حق قتل کرنے والیا کہتا اللہ یدیکا ورجلیکا وعما عینیکا وادخلک النار مانے لاندیا نے اے بد نصیبہ اے نبی دے دمادوں نہ حق قتل کرنے والیا اللہ کرے اے جنہ لتانا چل کے آیا تیریاں لتاں ٹوٹ جان اے بد وقتا میرے عثمان نو نہ حق قتل کرنے والیا میں اللہ کرے اے جنہ ہتانا میرے عثمان تے وار کی تائی تیریاں باوائیں لت جان وَآمَا عَيْنَيْكَ اللہ کرے جنہ نظر نہ چل کے آیا اللہ تینوں نبی نے کر دے وَعَدْخَلَكَ النَّارِ اور اللہ تینوں جہنم واصل کر دے آندھے ابو کلابا اج مینوں مانے لادیاں او گلاں یاد آ رہیاں نے میرے بازو بھی کوئی نہیں میں عثمان نو نہ حق قتل کیتا میری لتاں بھی کوئی نہیں اور میری آنکھاں دے جناب بنائی بھی چلی گئی مینوں امید ہے رب مینوں معاف نہیں کرے گا اللہ مینوں جہنم دا بالن بنا دے گا اللہم لا تجعلنا منہم حضرات ذرا توجہ فرمانا فرمایا کائنات دے لوگوں تیسرے نمبر تے کسی نو نہ حق قتل کرنا بھی کبیرہ گناہ ہے حضرات ذرا توجہ فرمانا اے گل چل پئیے تے سن لے میرے پیغمبر دا فرمان صحیح البخاری آقا فرمان دینے چوتھے نمبر تے کبیرہ گناہ چو گناہ فرمایا وَأَكُلُ مَالِ الْيَتِيمِ ہائے میرے اللہ فرمایا کائنات دے لوگوں جڑا بندہ یتیمہ دا مال نہ حق کھاندا ہے جڑا بندہ یتیمہ دا مال نہ حق تے ناجائز ہڑپ کردا ہے فرمایا کائنات دے لوگوں کبیرہ گناہ پیا کردا ہے اوپل مسلم والیا میرے او شہزادے تے نوجوانوں گل سنن والی اج اگر تایا مر جائے چاچا یتیم پتی جہاں دا مال ناجائز ہڑپ کر رہا ہے نکے نکے یتیمہ دا مال ہڑپ کر رہا ہے کیا رب دا قرآن نہیں پڑھیا اے سورہ النسائی آیت نمبر 10 تے 14 سفارہ رب دا قرآن اعلان فرما رہا ہے فرمایا ان الذین یأکلون اموال الیتامی ظلما انما یأکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا حضرات ذرا توجہ فرمانا اے چوتھا سفارہ کر جا کے ترجمے دنال پڑھ لئی اے آیت نمبر 10 رب دا قرآن اے ترجمہ نوٹ کرو یتیمہ دا مال نہ حق کھانے والے ہو اے اج مال تو کھائیں گا ایش تیرے پچھلے کرنگے حساب تو دے گا رب دے قرآن دی ساتھ نو ذہن تے بٹھا کے یتیمہ دے مال تے ہمیں قبضہ کرن واسطے جائیں فرمایا کائنات دے لوگوں جڑا نہ حق یتیمہ دا مال ہڑپ کر دے اللہ دی قسم فی بطونہم نارا میں نہیں جے کہہ رہا رب دا قرآن کہہ رہا اے اپنے پیٹ اندر
جہنم دے انگارے پر رہا استغفراللہ معاذاللہ اللہم لا تجعلنا منہم اے سونے رب دا واسطہ ہی انہاں دا اگے بابا ٹر گیا ہن تو تے زیادتیاں نہ کر انہاں دا ماں انہاں دا ہاتھ رکھن والا ٹر گیا ہن تو تے انہاں نہ ظلم و زیادتیاں نہ کر حضرات ذرا توجہ فرمانا فرمایا کائنات دے لوگو پنجویں نمبر تے کبیرہ گناہ چو گناہ فرمایا وَأَكْلُ الرِّبَا فرمایا او کائنات دے لوگو جڑا بندہ سودی کاروبار کر دے اے بھی کبیرہ گناہ چو گناہ کر رہا آؤ اوپل مسلم والے ہو میرے او شہزادیوں تے نوجوانوں رب دا واسطہ اے تھوڑی کھا لے حلال دی کھا لے لون مرچانا کھا لے لیکن سودی کاروبار کر کے رب نو ناراض نہ کر بئی آندہ حضرت جی اپنے بچے اندر ویتے پیٹ پالنا اے بد وقتا جس رب نے پیدا کیتا روزیاں دا بھی ذمہ اللہ دے کولے رب آپ ہی روزیاں دے ویگا حضرات ذرا توجہ فرمانا گل چل پئیے تے سن لو گل مقدی مقاوا میرے آقا فرمان دینے کائنات دے لوگو جڑا بندہ سودی کاروبار کر دے رب دا قرآن سورہ البقرہ فرمایا کائنات دے لوگو پتہ ہوں دے باوجود سودی کاروبار کرن والا او انجی سمجھے کہ جویں اللہ تے اس دے رسول نال جنگ دا اعلان کر رہا اللہ میری توبہ اللہ اور ایک اور حدیث میرے پیغمبر دی روایت صحیح البخاری اندر آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ میری طرف فرمانا گل مکائیے آقا فرمان دینے کائنات دے لوگو اے چون بندیاں تے رب دی لعنت تے فٹکارے فرمایا کیڑے کیڑے فرمایا سود کھان والا اور سود کھوان والا لکھن والا گواہیاں دین والا اینا چوہاں بندیاں تے اللہ پاک دی لعنت ویریا ایک گل تے دسنا جدے تے رب دیاں لعنتاں پہ جان او دی دنیا میں برباد ہے او دی آخرت بھی برباد ہے جدے تے رب دیاں پھٹکاراں پہ جان او دنیا اندر بھی زیرو ہے آخرت نو بھی ذلیل ہے اللہ میری توبہ اللہ حضرات ذرا توجہ فرمانا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرمان دینے کائنات دے لوگو چھٹے نمبر تے کبیرہ گناہ چو گناہ فرمایا وَتَوَلَّا یوم الزحف فرمایا کائنات دے لوگو جڑا بندہ میدان جنگ چو پٹ موڑ کے نس جاندہ اے بھی کبیرہ گناہ چو ایک گناہ کر رہا اے ٹرمپ بیمان اسرائیلی یہودی اللہ انہوں تباہ و برباد فرما کہو آمین آج جناب مسلمانہ تے ظلم و زیادتیاں کر رہے غزہ اندر بھی زیادتیاں کر رہے انشاءاللہ اللہ دی رحمت دے نال اگر ایسا موقع آیا مالک دی توفیق دے نال رب دی رحمت دے نال انشاءاللہ اللہ دی توفیق نہ ڈٹ کے مقابلہ کرانگے جانا دینیاں پہیاں تے دوانگے کہو انشاءاللہ اے مار بات جو بھی جانا اللہ دی راہ دے اندر چلے گئے تیرے نال دا اللہ جان دا دنیا تے مسلمان کوئی نہیں سجات چوکے کوئی انشاءاللہ انہا کافران دا مقابلہ کرو گے اگر رب نے ضرورت پائی اللہ دی راہ دے اندر انشاءاللہ اسی اپنی پاک فوج دے نال شانہ بے شانہ کھڑے ہیں رب کعبہ دی قسم یہودی تباہ ہونگے غالب آئے گا رب دا قرآن آئے گا محمد عربی دا فرمان آئے گا تکبیر شان مصطفیٰ
حضرات ذرا توجہ فرمانا، میں گل مقاماں تے میں شیخاں دے حوالے کراں، آخری گلاں سنو میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ ٹھنڈے ہو خطاب ہون والا نبی پاک دا نام آئے، محبت نہ درود پڑھیا کرو، اور میں تے محبت دے ترانے پڑھنا، کسے ہور نو کسے ہور دی چاہ ہو سی، اور جنہاں نو نبی پاک دی چاہ گج کے کہو سبحان اللہ، سجا ہاتھ کھڑا کر کے کہو سبحان اللہ، کسے ہور نو کسے ہور دی چاہ ہو سی، سانو تے چاہ اس بدر منیر دیئے، جیدہ چہرہ ویکھ کے چن شرماوے تے جدی انگلی چن نو چیر دیئے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، حضرات ذرا توجہ فرمانا، آقا فرماتے نے والمومنات الغافلات، حضرات ذرا توجہ میری طرف کر کے لے جایا جے، فرمایا کائنات دیو لوگو 7ویں نمبر تے کبیرہ گناہ چو گناہ، فرمایا وقذف المحسنات المؤمنات الغافلات، فرمایا کائنات دیو لوگو جڑا بندہ کسے مومن مرد یا عورت دے اتے ایمیں نجائز تہمت لاؤندا، ایمیں نجائز الزام لگاؤندا، فرمایا کائنات دیو لوگو ایک کبیرہ گناہ چوں گناہ کر رہا، او بد نصیبہ رب نے تینوں قدہ اختیار دیتا ہے کہ تو بازارچ کھلو کے لوگاں دیاں عزتاں پمال کر، کہ تو بازارچ کھلو کے لوگاں دیاں بیٹیاں تے الزام لگا، رب دا واسطہ ہی کل تیریاں ماواں بھی اس بازار چوں جان گیاں، کل تیرا نکاح ہونا تینوں بھی رب اولاد دے گا، ایویں نہ کسے تے زیادتیاں کریا کر، ایویں نہ کسے تے ظلم کریا کر، اے سونیا انج کرنا اپنے آپ بل ذرا چاہتیاں ماریا کر، اے سونیا کدی یہ بھی سوچے آئی جدی بیٹی تے آج تو الزام لگا رہے ہیں اس باپ دا جینا حرام ہو جایا کر دے، اے کدی یہ بھی سوچے آئی جدی بیٹی تے تو الزام لگا رہے ہیں اس باپ نو روٹی بھی چاجنا ننگ دیئے کہ نہیں، اے کدی یہ بھی سوچے آئی جنہ دی پہن تے تو الزام لگا رہے ہیں، اینا ویران دا کرے بازاراں در کھلونا پمالے، اے اپنا منہ چھپا چھپا کے جا رہے ہیں، اے سونیا رب نے تینوں کرامن کاتبین نہیں بنا کے بھیجیا، رب دا واسطہ ہی اگر ویلا ٹائم مل دے تے الزام دی بجائے رب دا قرآن پڑھیا کر، محمد عربی صلی اللہ علیہ وسلم دا فرمان پڑھیا کر، اور میرے پیغمبر نے فرمایا کائنات دیو لوگو جڑا بندہ کسے تے الزام لگاندہ کسے مومن پاک دامنا یا پاک دامن دیو تے الزام لگاندہ، فرمایا کائنات دیو لوگو رب ایسیاں بماریاں عذاب کلنگے کہ اے دے تو پہلا اینا دے باب زادہ نو بھی ایسیاں بیماریاں دا پتہ ہی کوئی نہیں۔ کیوں جی کرونا وائرس تو آڑے کے دادے پردادے نے سنیا سی؟ کیوں چاچو جی؟ اے سونیا میں ایک کوئی التماس کرنا، آج تو جس تیتے الزام لگا رہے ہیں کل نو تیرا بھی نکاح ہوئے گا، رب بچیاں دے گا، تیرے بارے کوئی انجدہ سوچے گا، تیرا کی گمان ہوئے گا؟ اللہ دا واسطہ دے کے آنا، ہر پہن نو اپنی پہن سمجھیا کرو، ہر ماں نو اپنی ماں سمجھیا کر، اور اپنی نظرہ نچیاں کر کے بازار دے اندروں گزریا کر، اللہ دی قسم اٹھا کر کے کہنا جس میرے پیغمبر دا کلمہ پڑھیا، آپ نے اج تک کدی بھی کسے غیر محرم دا ہاتھ ویکھنا بھی گوارا کیتا؟ میرے آقا بیٹھے نے، پردہ لگ گیا، ایک عورت آئی آ کے سوال و جواب کر دیے،
تے میرے آقا کو سوال و جواب سن کے متاثر ہو کے جلدی نہ پردے چو ہاتھ اندر کر کے آندھی سونے میں کلمہ پڑھنا چاہنی ہوں. آپ میرے پیغمبر دے چہرے تے اتنی سرخی اور لالگی، آپ اتنے غصے ہوئے. فرمایا بیوی ہاتھ پراں کر لے، میں محمد صلی اللہ علیہ وسلم نے آج تک کسے غیر محرم وال تک کے نہیں ویکھیا. تو آج لوگاں دی عزتاں پمال کرے، میں سمجھنا پھر تو نبی پاک دا غلام. بولو تے صحیح. دعا کرو اللہ سانو انہاں کبیرہ گناہاں تو بچن دی توفیق عطا فرمائے. چھوٹے موٹے گناہ بندہ وضو کردہ ہے، اللہ وضو دے پانی نالی روڑ دین دینے، پر سونیا اے ہلاک کر دین والے گناہ اللہ دعا کرو میرے سمیت سانو سارے نو اے دے تو بچ کے زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے. ہن انشاءاللہ العزیز شیر اہل حدیث مبلغ اسلام پیکر اخلاص محترم جناب حضرت مولانا استاد محترم حافظ یوسف پسروری صاحب حافظہ اللہ آپ دا خطاب ہوئے گا. سارے ساتھی انشاءاللہ سن کے جاؤ گے، جیوندے جاگ دیو نا ماشاءاللہ. اللہ پاک تاڑیاں محبتہ قبول فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.